نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد صلوات اللہم صلی علی محمد وعلی محمد۔ خدا کے متعال دا لکھ احسان ہے کہ اس ذات نے ساڑے واسطے ایک بیا عظیم مہینہ عظمت اللہ تے فضیلت اللہ مہینہ ساری زندگی دے وچ عطا کیتے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ یہ مہینہ باقی مہینے اپنی جاتے لیکن ہی مہینے دی بہت زیادہ فضیلت ہے ماشاءاللہ۔ کیونکہ ہی مہینے دے وچ سب تو پہلے یکم ربیع الاول کو تک یاد ہو سی یا سنیا ہو سی کہ لیلۃ المبیت دے عنوان تے ایک مشہور و معروف واقعہ پیش آیا ہے پیغمبر اکرم دی زندگی تے میں اون دے تفصیل بھی میں تھوڑی دیر بعد پڑھی۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ تے ہوں تو بعد 8 ربیع الاول کو حضرت امام حسن عسکری علیہ السلام دی شہادت دن نے، ہوں تو بعد 9 ربیع الاول کو ساڑھے 12ویں آقا دی امامت دن نے، ہوں تو بعد 12 ربیع الاول اہل سنت دے نزدیک تے 17 ربیع الاول اہل تشیع دے نزدیک پیغمبر اکرم دی ولادت دا دن ہے۔ ماشاءاللہ۔ 17 ربیع الاول پیغمبر اکرم تو علاوہ ساڑھے 6ویں تاجدار ولایت حضرت امام جعفر صادق علیہ السلام انہوں دی ولادت کا دن بھی ہے۔ ماشاءاللہ۔ یہ اختلاف کو اہل سنت دے نزدیک 12 ربیع الاول تے اہل تشیع دے نزدیک 17 ربیع الاول کو جڑے اختلاف تاریخی پیغمبر اکرم دی ولادت دا ہی اختلاف کو ختم کرن واسطے حضرت آغا امام خمینی رحمۃ اللہ علیہ نے 1217 ہفتہ وحدت دے عنوان تے مشہور کیتا ہے تاکہ لوگاں دے درمیان جڑا کنسیپٹ ہے 12 ربیع الاول تے 17 ربیع الاول والا یہ جڑا اپنے ذاتی اختلاف ایک پاسے لیکن پیغمبر اکرم دی ولادت دا جڑا ہے اختلاف کو ختم کرن واسطے ہفتہ وحدت دا عنوان دیتا ہے۔ بے شک اج بھی ہن بھی ہی مہینے بھی ہر سال تقریباً ایران دے دارالحکومت تہران دے وچ ہفتہ وحدت دے عنوان تے ایک کانفرنس دا انعقاد ہوندے جن دے وچ پوری دنیا دے وچوں 90 ممالک دے وچوں 500 شخصیات جن دے وچ سیاسی بھی ہوندن مذہبی بھی ہوندن سماجی بھی ہوندن اور حتیٰ کہ اہل سنت اہل تشیع کے علاوہ اہل سنت دے بھی بہت وڈے علماء اتھیں گر موجود ہوندن تے صرف مسلمان دی تک نہیں بلکہ یہودی اور عیسائی بھی اتھیں گر آمدن اور پیغمبر اکرم دے حالات زندگی کو استفادہ کریں گے۔ تا یکم ربیع الاول دا جڑا واقعہ ہے میں مختصر پر خدمت عرض کریں گا۔ لیلۃ المبیت آدن ہجرت علی رات پیغمبر اکرم جنا مبعوث تھے ہوں تو 13 سال بعد 13 سال انہوں نے مکہ دے وچ دین اسلام دی تبلیغ کی تھی، ہوں تو بعد 13 سال تو بعد انہوں نے ارادہ کیتا کہ میں ہوں مدینے والے پاسے ہجرت کر ونجا تو اتھاں کر ون تے میں تبلیغ کراں دین اسلام دی۔ تو ہوں رات یکم ربیع الاول دی رات کو انہوں نے امام علی علیہ السلام کو بلایا اپنے گھر دے وچ، انہوں نے آکھیا کہ تم میرے بستر تے آیا راضی ہیں تو میرے بستر تے اج دی رات سو ونجے تے میں اتوں ہجرت کرنا چاہنا مدینے والے پاسے دین اسلام دی تبلیغ واسطے تے اے میں پیغمبر اکرم نے اپنی چادر بھی حضرت علی علیہ السلام کو دیتی کہ تم یہ سبز رنگ دی جڑی چادر ہے ہی کو تم پا تے سو ونجے بستر میرے بستر تے انشاءاللہ کوئی آسے یا کوئی نقصان بھی تے کو کہنا پہنچی۔ اور حتیٰ کہ روایات مل دے کہ حضرت جبرائیل علیہ السلام حضرت علی علیہ السلام دی سراندی والے پاسوں تے حضرت میکائیل علیہ السلام جڑے فرشتے ہیں وہ حضرت علی علیہ السلام دی پواندی والے پاسوں حضرت امیر کائنات دی حفاظت واسطے مامور کیتے گئے خدا کی طرف۔ ماشاءاللہ۔ تو حضرت علی علیہ السلام نے بڑی خلوص دے نال پیغمبر اکرم دا حکم من کیتا، انہیں کہ ٹھیک ہے، اور حضرت پیغمبر نے انہوں دے ذمے جو امانات ہن لوگاں دے دیتے ہوئے وہ حضرت علی
علی علیہ السلام دے سپورٹ کی تو نے اور اہل خانہ کو بھی حضرت علی علیہ السلام دے سپورٹ کی تو نے تاکہ جڑے ویلے انہوں نے دسا دیتا کہ تو مسجد قباء والے پاسے تو مدینہ تو تھوڑا پہلے ہے اتھاں کے پہنچے وائے تے وال اساں مدینہ دے وچ اساں کٹھے عبادت ہوسوں تا پیغمبر اکرم انہاں کو سارا کچھ دے کے جڑے ویلے گھر تو باہر نکلے تا ہتھاں دے وچ مٹی چاہتے سورہ یاسین دیاں کچھ آیات دیاں تلاوت کرندے رہے تے دشمن والے پاسے یا گھر دے اطراف والے پاسے سارے پاسے مٹی کو سٹیں دے رہے تاکہ دشمن آون جو صحیح نہ کوئی نقصان نہ پہنچا سکے تا اے ٹور پہ غار ثور والے پاسے اتھاں کے ٹور پہ اتھاں کر تقریباً 3 دن پیغمبر اکرم نے قیام فرمایا ہے پچھا حضرت علی علیہ السلام دے کول صبح دے ٹائم جڑے ویلے دشمنان آئے کفار آئے تے صلوات پڑھو اللہم صلی علی محمد پیغمبر اکرم دے کول انہاں دے پوچھن واسطے انہاں دے جڑے دشمن ہن کفار ہن حضرت علی علیہ السلام کو دیکھ کے سارے پریشان تھی گئے کہ اتھاں اگر تہاڈا انہوں نے تو صرف نہ کیتا ہی بہرحال میں نہ تو نہیں گن سکتا مطلب پیغمبر اکرم دا انہوں نے صرف نہ چاہتا ہے کہ وہ کتھا ہیں تا وہ حضرت علی علیہ السلام فرمائے کہ تسا میرے ذمہ تے نہ لا کے گئے ہیں تے میں انہیں دی حفاظت کراں نہیں پتہ وہ چلے گئے جتھاں وجنا نے اپنے منزل تے چلے گئے دشمنان نے کفار نے یا مشرکین نے ہی حد تک چپ نہ رہے بلکہ انہوں نے کیا کیتا ہے کہ پیراں دے ذریعے جڑے تلاشی کریں دیں مطلب وہ جڑے آج کل دے اگر گھراں دے وچ چوریاں تھی سراغی انہوں نے ان سراغی کو تلاش کیتا تے ہن دے ذمہ کم لایا کہ تو ساڈے نال ٹرتا جول تے پیغمبر اکرم دے جتھاں جتھاں پیر دے نشان ہن انہاں دے پیچھے ٹرتا جول کہ دیکھ نو اے کے تک گن کتھاں گن تا اے دشمنان اور کفار اندے سراغی دے نال ٹرتے رہے غار ثور دے باہر آ کے وہ اتھیں کے رک گئے سراغی نے اتھیں کے آکھیا کہ پیغمبر اکرم اے تک تا این اگو دا نہیں پتا غارت گئن غارت نہیں ون سکتے کہ اتھاں کر وہ مکڑی نے جالا بنایا ویا ہے تے پرندے نے اتھیں کر انڈے بھی دیتے گئے اگر اندر ونجن ہا تا وہ انڈے یا جالا ترٹ ونجے ہا لیکن اے الہی معجزہ ہے پیغمبر اکرم دی حفاظت واسطے خدا نے ایک کام مکڑی دے ذریعے اور پرندے دے ذریعے کیتا ہے تاکہ پیغمبر اکرم با حفاظت رہ تے پیغمبر اکرم نے 3 دن تقریباً غار ثور دے وچ رہے اے دشمنان اتھیں کر باہر دے رہے ہن پتہ نہیں زمین چلے گئے یا آسمان تے چلے گئے غار نہیں بن سکتے اے اتھیں کر پریشان واپس چلے گئے تا اتھیں کر ہی رات خدا دی طرفوں اے آیت نازل ہے جڑی سورہ بقرہ دے وچ میں تلاوت کی ہے سورہ بقرہ دی آیت نمبر 207 وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ ایسے لوگ تواڈے وچوں ایسے لوگ جڑے اپنی جان کو خدا دے واسطے پیش کرن واسطے وہ نہیں کریں دے مطلب اپنی جان کو خدا دی راہ دے وچ قربان کریں دے واللہ رؤوف بالعباد اللہ تواڈے اوتے تساں بندیاں دے اوتے مہربان ہے تا اے یکم ربیع الاول دا ہے جو مشہور و معروف پہلے بھی تساں کئی دفعہ سنیا ہو سی تا اے واقعہ ہے اور حضرت علی علیہ السلام دی شان دے وچ اے آیت بھی مراد نازل تھی یہ تو علاوہ بہت سارے آیات ہیں تقریباً تاریخ والے لکھ دیں کہ 300 آیات ایسیا ہیں کہ جہاں 300 یا 300 تو زائد آیات ہیں قرآن دے وچ جہاں صرف اور صرف حضرت علی علیہ السلام دی فضیلت دے وچ نازل تھے ہیں انشاءاللہ والکنی موقع مل جائے تو تمہاری خدمت عرض کرے سوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ